السلام علیکم، میں منتظر ہانس عمیر بلال یوٹیوب چینل کے لیے سرائکی کی یہ غزل پیش کر رہا ہوں آپ کی زیر سماعت کے لیے۔ اکھیں دی چھل کو پلکیں دا کنارہ دیونا پوسی، اکھیں دی چھل کو پلکیں دا کنارہ دیونا پوسی، محبت وچ محبت کو سہارا دیونا پوسی، میڈا خالق دکھا اکھیاں کو ول سادات دی شاہی، میڈا خالق دکھا اکھیاں کو ول سادات دی شاہی، میڈا خالق تکو ویڈی دوبارہ دیونا پوسی، بناوٹ کو حقیقت دی عطا کر کے شکل ہن وط، بناوٹ کو حقیقت دی عطا کر کے شکل ہن وط، دلے یعقوب کو یوسف دلارا دیونا پوسی، دلے یعقوب کو یوسف دلارا دیونا پوسی، متائی سوچ وچ رہو گناہ دی معذرت ملسی، متائی سوچ وچ رہو گناہ دی معذرت ملسی، گناہواں دا حیاتی وچ کفارہ دیونا پوسی، اکھیں دی چھل کو پلکیں دا کنارہ دیونا پوسی، محبت وچ محبت کو سہارا دیونا پوسی۔